حضرت یعلا بن مرہ فرماتے ہیں اسی سونے نبی نل دعوت تے جا رہے ہیں آقا دی دعوت آقا فرماتے ہیں صحابہ آ جاؤ چلیے اج دعوت تے جانا ہے اسی دعوت تے جا رہے ہیں رستے اندر ایک گلی آئی گلی اندر میرے آقا حسین کھیل رہے نے بچیاں وچ سونا امام کھیل دے پے نے جدوں میرے نبی نے نظر ماری میرے آقا نے کی کیتا ویکھیا جے بچیاں والے ہو اپنے بچیاں نال پیار کرن والے ہو اپنے بچیاں نال محبت کرن والے ہو میں بھی کرنا تسی بھی کردے ہو سارے کردے نے مگر حسنین کریمین نال محبت میرے نبی آپ کردے نے میرے آقا نے ویکھیا حسین کھیل رہے نے میرے آقا صحابہ نال دعوت تے جا رہے نے میرے نبی رک گئے نے میرے نبی نے انج بازو پھیلا لے نے انج بازو پھیلا لے نے حسین بیٹا بیٹے آ جاؤ نانے دے سینے لگ جاؤ میرے نبی نے انج بازو پھیلا جدوں انج بازو پھیلائے نا بازو اگے صحابہ تو اگے ود گئے میرے اگے نکل صحابہ پیچھے رک گئے میرے نبی جا کے اگے بازو پھیلا لے جدوں بازو پھیلائے تے امام علی مقام اجے بچے سن چھوٹے سن حسین آقا کی کیتا ہے عموماً بچیاں نال جدوں پیار ہوے کچھ لوگاں تے بچیاں تے انج دا روپ پایا ہوندا نا کہ بچے باپ گھر آ جائے نا بچے بالکل دیوار دے نال لگ کے بیٹھ جاندے نے نا میرے نبی نو بچیاں نال بڑا پیار ہے بچیاں نال پیار کریا میرے آقا حسین بچے نے میرے نبی نے بازو انج پھیلائے نے حسین آقا کی کیتا ہے میرے آقا حسین کدی ادھر نسدے نے کدی ادھر جاندے نے میرے آقا پیچھے پیچھے نے حسین آقا اگے اگے نے میرے نبی پیچھے پیچھے نے کدی ادھر جاندے نے کدی ادھر جاندے نے حسین آقا نال مسکرا رہے نے میرے آقا میرے نبی کریم پیارے حسین نو ہنسا رہے نے والدین بچیاں نو کی کردے نے بچہ ہسے خوش ہو گئے انج میرے نبی حسین آقا نو ہنسا رہے نے حسین آقا نالے ہسدے نے نالے مسکراندے نے کدی ادھر جاندے نے کدی ادھر جاندے نے میرے آقا نے بالآخر حسین نو پکڑیا ہے گدی تے رکھیا ہے دوجا ہاتھ ٹھوری تے تھلے رکھیا ہے ایک ہاتھ پیچھے گدی تے رکھیا دوجا ہاتھ پیچھے لگیا تھوڑی دے نیچے میرے آقا کی کیتا ہے میرے حضور نے شہزادے نو پھریا ہے پکڑ کے چمرین جس حسین نو میرا نبی چومے اس حسین دا نام کیوں نہ چومیے میرے آقا حسین نو چوم رہے نے کہ پھر میرے آقا کی زبان حسین منی وانا من الحسین احب اللہ من احب حسین حسین صبت من الاسبات الحدیث مکمل ہو گئی میرے آقا پھر چومیا حسین نو میرے آقا صحابہ دے مجمع وچ فرماندے نے صحابہ حسین مجھ سے ہے حسین میرے وچوں ہے وانا من حسین
حسین نال پیار کرے گا اللہ اودے نال پیار کرے گا حسین اس بات سے قسمت